بسم اللہ الرحمن الرحیم۔ یا الہی جب تیرا آسمان دیکھتا ہوں، بسا اس میں ایک جہان دیکھتا ہوں، نہ جانے کتنے جہانوں کی سیر کر جاتا ہوں، جب کھول کر تیرا قرآن دیکھتا ہوں، کروڑوں انعامات ہیں تیرے بندوں پر، جب کھول کر سورت رحمان دیکھتا ہوں، ہر شے پر ہے رحمت تیری، پھر کیوں پریشان انسان دیکھتا ہوں۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے، رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد قرآن پاک دے اندروں دو آیت کریمہ تو احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ پہلی آیت کریمہ سورہ آل عمران، اللہ رب العالمین نے اعلان فرمایا فَمَن زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ پاک فرماندے نے اس بندے نو جہنم دی اگ تو دور کر دیتا جائے گا اور جنت دے اندر داخل کر دیتا جائے گا، یہ اس دی کامیابی ہے۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، اللہ پاک فرماندے نے یہ دنیا توکھے دا سامان ہے۔ اور قرآن پاک دا دوسرا مقام سورۃ البقرہ، اللہ رب العالمین نے ایمان والیاں نو مخاطب فرمایا یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ رب العالمین فرماندے نے اے ایمان والیو تاڑے تے روزیاں نو فرض کر دیتا، کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، جس طرح تاڑے تو پہلے آن والیاں امتاں، تاڑے تو پہلے آن والیاں قوماں، اللہ پاک نے انہاں قوماں تے انہاں امتاں تے روزیاں نو فرض کیتا، لعلکم تتقون، تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ۔ حضرات ذی وقار، اللہ رب العالمین نے انسان نو اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ عبادات دے بے شمار طریقے شریعت دے اندر موجود نے، لیکن چند عبادات ایسیاں نے جڑے دین اسلام دے اندر، دین اسلام دا رکن نے، جنہ تو بغیر انسان دا ایمان مکمل نہیں ہو سکتا۔ جس طرح حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح بخاری اور مسلم دے اندر روایت نقل ہے، فرماندے نے محبوب پیغمبر
جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بنی الاسلام علی خمس شہادت ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ وصوم رمضان وحج بیت اللہ۔ محبوب پیغمبر نے فرمایا کہ اسلام دے ارکان دے اندروں سب تو پہلے شہادتین اللہ نو وحدہ لا شریک خدا مننا، اس بات کی گواہی دینا اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا بندہ اور اس دا رسول مننا، وَإِقَامِ الصَّلَاةِ نماز نو قائم کرنا، وَإِيتَاءِ الزَّكَاةِ زکات دا دینا، وَصَوْمِ رمضان رمضان دے روزے رکھنا، وَحَجِّ بَيْتِ اللہ اور بیت اللہ دا حج کرنا۔ یہ 5 چیزاں دین اسلام دے ارکان دے اندر شامل نے۔ انہاں دے اندروں اگر کوئی ایک چیز انسان چھڑ دے تو اس دا اسلام اور ایمان مکمل نہیں ہے۔ انشاءاللہ الرحمن اج دے خطبہ جمعہ دے اندر، کیونکہ جس طرح تو سب احباب جان دے ہو کہ چند ایام تو بعد رمضان المبارک دا مہینہ آ جائے گا، اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ رمضان دے حوالے دے نال گفتگو کرنا چاہواں گا۔ دعا ہے اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کچھ سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات ذی وقار، اللہ رب العالمین نے روزیاں دی فرضیت دا تذکرہ قرآن پاک دی سورۃ البقرہ دے اندر بیان فرمایا کہ کتب علیکم الصیام تاڑے تے روزیاں نو فرض کر دیتا گیا، اور اے روزے صرف امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے فرض نہیں کیتے گئے، بلکہ اللہ رب العالمین فرماندے نے کما کتب علی الذین من قبلکم، تاڑے تو پہلے جتنیاں قوماں اور امتاں آئیاں نے سب تے روزیاں نو فرض کیتا گیا۔ اگرچہ ہر امت ہر نبی دی شریعت دے اندر احکامات مختلف ہو سکتے ہیں، روزے دا طریقہ مختلف ہو سکتا ہے، لیکن روزے دی عبادت اللہ پاک نے ہر قوم اور ہر امت تے نازل فرمائی، اور اسے روزے رکھن دا مقصد صبح تو شام تک پیاسا بھوکا رہنا۔ اللہ پاک فرماندے نے لعلکم تتقون، میں تاڑے دلاں دا تقوی دیکھنا چاہنا کہ تاڑے دلاں دے اندر کتنا تقوی موجود ہے۔ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر کوئی بندہ صبح تو شام تک بھوکا اور پیاسا رہندا ہے، اللہ پاک نو اس بندے دی بھوک اور پیاس دی کوئی فکر نہیں، کیونکہ روزے دا اصل مقصد انسان دے دل دا تقوی ہے، انسان دے نفس دا محاسبہ ہے۔ اگر بندہ صبح سحری کھا کے تے نماز نو چھڑ دے، نماز نہ پڑھے، اللہ دے راستے دے اندر خرچ نہ کرے، ذکر و اذکار نہ کرے، قرآن دی تلاوت نہ کرے، لوگاں دے نال دھوکا فرار اور جھوٹ بولن والا ہوئے، اللہ رب العالمین فرماندے نے اس بندے دے بھوکے پیاسے رہن دی کوئی فکر نہیں، کیونکہ اس دے دل دے اندر تقوی موجود نہیں، اس دے دل دے اندر اللہ دی رضا موجود نہیں۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، سنن نسائی دے اندر روایت نقل ہے،
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتاکم رمضان شہر مبارک فرض اللہ عز وجل علیکم صیامہ تفتح فیہ ابواب الجنہ وتغلق فیہ ابواب الجحیم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتاکم رمضان، اللہ پاک نے رمضان المبارک دا مہینہ عطا فرمایا، شہر مبارک، محبوب پیغمبر فرماندے نے برکت والا مہینہ ہے، فرض اللہ عز وجل علیکم صیامہ، اللہ پاک نے اس مہینے دے اندر روزیاں نو فرض کر دیتا، فرض اللہ عز وجل علیکم صیامہ، اللہ پاک نے مسلسل ایک مہینے دے روزیاں نو فرض کر دیتا، اور اس مہینے دی فضیلت محبوب پیغمبر نے فرمایا تفتح فیہ ابواب الجنہ، اس رمضان المبارک دے مہینے دے اندر اللہ پاک جنت دے سارے دروازے کھول دیں دینے، وَتُغْلَقُ فِيهِ أَبْوَابُ الْجَحِيمِ، جہنم دے سارے دروازیاں نو بند کر دیتا جاندہ ہے، وَتُغَلُّ فِيهِ مَرَدَةُ الشَّيَاطِينِ، آقا علیہ السلام فرمان دینے شیطانہ نو جکڑ دیتا جاندہ ہے، لِلَّهِ فِيهِ لَيْلَةٌ خَيْرٌ من الف شہر، آقا علیہ السلام نے فرمایا اس مہینے دے اندر اللہ پاک نے ایک رات ایسی بنائی ہے جڑی 1000 مہینیاں دی عبادت تو بہتر ہے، من حرم خیرہا فقد حرم، آقا علیہ السلام فرما دینے جیڑا بندہ اس مہینے دی خیر تو محروم رہ جاندہ ہے، حقیقت دے اندر او خیر تو محروم ہی رہ جاندہ ہے۔ یہ مہینہ اس دا اتنا مقام اور مرتبہ ہے، ایک تے اللہ پاک نے امت محمد نے مہینہ عطا کیتا، بہت بڑا اعزاز ہے۔ آقا علیہ السلام نے فرمایا کہ دوسرے نمبر تے اے مہینہ برکت والا مہینہ ہے، اس مہینے دے اندر اللہ رب العالمین برکات عطا فرما دیندے نے، اور رمضان المبارک دے مہینے دے اندر جس وقت بندہ روزہ رکھن والا بن جائے، اللہ پاک رزق دے اندر بے انتہا برکت عطا فرما دیندے نے، اور بہت بڑا اعزاز اے ہے کہ اس مہینے دے اندر جنت دے دروازیاں نو کھول دیتا جاندہ ہے، اور جہنم دے دروازیاں نو بند کر دیتا جاندہ ہے، اور شیطانہ نو جکڑ دیتا جاندہ ہے، تاکہ مسلمان مومن بندہ اس مہینے دے اندر زیادہ تو زیادہ اللہ دی عبادت کرن والا بن جائے، اس مہینے دے اندر اللہ دیاں رحمتاں نو سمیٹ لے، اس مہینے دے اندر اللہ دی برکات نو سمیٹ کے اپنی زندگی نو بہتر بنا لوے۔ آقا علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف لے آئے، ممبر دی پہلی سیڑھی تے، دوسری تے، تیسری سیڑھی تے قدم رکھیا، آمین کیا، صحابہ کرام نے سوال کیتا، جواب دے اندر محبوب پیغمبر نے فرمایا حضرت جبرائیل امین میرے کول آئے اور آ کے 3 دعاواں کیتیاں، جس وقت پہلی سیڑھی تے میں اپنا پیر رکھیا، جبرائیل امین نے دعا فرمائی، اس دعا دی قبولیت واسطے میں اپنی زبان دے اندر آمین کیا، پہلی سیڑھی تے قدم رکھ دیا، حضرت جبرائیل امین نے یہ دعا فرمائی، اے اللہ انہاں لوگاں نو تباہ و برباد فرما دے، اے اللہ انہاں لوگاں نو اس کائنات دے اندر رسوا کر دے جنہ دے سامنے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آئے، اور اے آقا علیہ السلام دا نام سن کے محبوب پیغمبر تے درود نہ پڑھن، انہاں لوگاں نو اللہ تباہ فرما دے۔ آقا علیہ السلام نے آمین کیا، اور دوسری سیڑھی تے محبوب پیغمبر نے قدم رکھیا، جبرائیل امین نے دعا فرمائی، اے اللہ انہاں لوگاں نو تباہ و برباد فرما دے جڑے لوگ
اپنی زندگی دے اندر انہاں دے والدین زندہ نے اور اپنے والدین دی خدمت کر کے اپنے اللہ دے کولو جنت نہیں حاصل کر لیندے، اے اللہ ایسے لوگاں نو تباہ و برباد فرما دے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے آمین کیا۔ اور تیسری دعا محبوب پیغمبر نے فرمایا، جبرائیل امین آئے، دعا کی تھی، اے اللہ اس بندے نو تباہ و برباد فرما دے جیڑا بندہ جس کی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جائے اور اے رمضان دی قدر کر دیا ہویا اللہ دے کولو جنت نہ طلب کر لے، اے اللہ ایسا بندہ جہاں رمضان دی قدر نہیں کردا، اے اللہ ایسے بندے نو تباہ و برباد فرما دے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے آمین فرمایا۔ محبوب پیغمبر جنہ دے متعلق اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا کہ میں اپنے محبوب پیغمبر نو جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا۔ محبوب پیغمبر نے ساری زندگی کسے واسطے بدعا نہیں فرمائی، ایتھوں تک کہ طائف دے اندر گئے، پتھر لگے جسم دے اندروں خون بہیا، اور آقا علیہ الصلوۃ والسلام دے کول جبرائیل امین آئے اور فرمایا، اے اللہ دے پیغمبر حکم دیو اس بستی نو تباہ کر دیا۔ پہاڑاں والا فرشتہ آیا اور کہنے لگا، ہے محبوب پیغمبر حکم دیو دونوں پہاڑاں نو آپس دے اندر ملا دیاں اور انہاں دا نام و نشان مٹا دیاں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے، اے اللہ اے میری قوم ہے، اے اللہ نہ سمجھے، اے اللہ انہوں ہدایت عطا فرما۔ آقا علیہ الصلوۃ والسلام نے کسے واسطے بدعا نہیں فرمائی، لیکن 3 قسم دے لوگ ایسے نے جنہ واسطے محبوب پیغمبر نے حضرت جبرائیل امین نے بدعا کی تھی اور محبوب پیغمبر نے آمین کیا۔ انہاں 3 لوگاں دے اندروں ایک رمضان دی قدر نہ کرنے والا۔ رمضان المبارک دا مہینہ، اس دی اہمیت آقا علیہ الصلوۃ والسلام دے اس فرمان تو، آقا علیہ الصلوۃ والسلام دی اس حدیث تو اندازہ لگا لو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرمان دینے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اذا کان اول لیلۃ من شہر رمضان صفدت الشیطان ومردت الجن۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے جس وقت رمضان المبارک دے مہینے دا چند نظر آ جاندا ہے، اذا کان اول لیلۃ من شہر رمضان، رمضان المبارک دی پہلی رات آ جاندی ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے صفدت الشیاطین، اللہ پاک شیطاناں نو جکڑ دیندے نے، ومردت الجن، اور محدود جنہاں نو اللہ پاک جکڑ دیندے نے، وغلقت ابواب النار۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے جس وقت رمضان المبارک دے مہینے دا چند نظر آ جائے، اللہ پاک جہنم دے دروازیاں نو بند کر دیندے نے، فلم یفتح منہا باب، اور رمضان دے پورے مہینے دے اندر جہنم دے دروازے بند رہندے نے، کوئی دروازہ کھولیا نہیں جاندا، وفتحت ابواب الجنہ، آقا علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا، وفتحت ابواب الجنہ، اور جنت دے سارے دروازے کھول دیتے جاندے نے، فلم یغلق منہا باب، اور پورے رمضان دے مہینے جنت دے سارے دروازے کھلے رہندے نے۔ رمضان دی فضیلت شیطاناں نو جکڑ دیتا جاندا ہے تاکہ شیطان مسلمان اور مومنہ دے دلاں دے اندر وسوسات نہ ڈالے، انسان خالص اللہ دی عبادت کرنے والا بن جائے۔ اللہ پاک شیطانہ اور جنہ نو جکڑ دیندے نے، جہنم دے دروازے نو بند کر دیتا جاندا ہے، جنت دے دروازے کھول دیتے جاندے نے، اور آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، وَيُنَادِي مُنَادٍ، آسمانہ تو ایک فرشتہ اعلان کردا ہے، یا باغی الخیر اقبل، اے نیکی دے طلبگار نیکی دی اندر جلدی کر، نیکی زیادہ تو زیادہ کرن دی کوشش کر، وَيَا بَاغِيَ الشَّرِّ اقصر، اے گناہاں دے طلبگار رک جا، اے گناہ کرن والے ٹھہر جا،
رمضان المبارک دا مہینہ آ گیا ہے، اس مہینے دے اندر اللہ دی عبادت کرنے والے بن جاؤ۔ آقا علیہ السلام نے فرمایا کہ رمضان المبارک دا مہینہ جس وقت آ جاندا ہے، اللہ پاک شیطاناں نو جکڑ دیندے نے اور جنت دے دروازے کھول دیتے جاندے نے، جہنم دے دروازیاں نو بند کر دیتا جاندا ہے، انسان دی نیکی دے اجر نو بڑھا دیتا جاندا ہے۔ اور آقا علیہ السلام فرماندے نے اے رمضان دی فضیلت اور رمضان دی قدر کرنے والے واسطے انعام ہے کہ شیطان دے وسوسات دا خیال نہیں، اعزاز حاصل ہے، جنت دے دروازے کھول دیتے گئے اور اس بات دی فضیلت نو بیان کر دیتا کہ رمضان المبارک دے مہینے دے اندر جہنم دے دروازے نو بند کر دیتا۔ اور ایک حدیث دے اندر محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر اس نو روزے دی حالت دے اندر موت آ جائے، اللہ پاک اس نو جنت دے اندر داخل کر دیں دے۔ انسان رمضان دی قدر کرنے والا ہوئے۔ اور آئیے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، سنن ابن ماجہ دے اندر روایت نقلے، حضرت طلحہ فرماندے نے آقا علیہ السلام دی خدمت دے اندر دو شخص حاضر ہوئے، دو نوجوان آئے اور آقا علیہ السلام دی ہاتھ بیعت کیتا، دونوں نے ایک ہی وقت دے اندر اسلام نو قبول کر لیا۔ حضرت طلحہ فرماندے نے دونوں یہ صحابی رسول اسلام نو قبول کرن تو بعد اپنے اپنے علاقے دے اندر چلے گئے۔ انہاں دے اندروں پہلا نوجوان جنہیں محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ بیعت کی تھی۔ حضرت طلحہ فرماندے نے اے بندہ اللہ دے راستے دے اندر عبادت کرنے والا، اے نمازاں بھی پڑھدا ہے، نوافل بھی ادا کردا ہے، اللہ دے راستے دے اندر صدقہ زکات اور خیرات بھی دین والا ہے، اللہ پاک نے توفیق عطا فرمائے، نوافل بھی ادا کرنے والا ہے۔ اور دوسرا بندہ یہ صرف فرضی نماز پڑھدا ہے، تھوڑی عبادت کردا ہے۔ پہلا بندہ اے اللہ دے راستے دے اندر جہاد کردہ ہویا شہید ہو جاندا ہے۔ پہلا بندہ انہیں اسلام قبول کیتا، عبادات بھی زیادہ کرنے والا ہے، نوافل بھی پڑھنے والا ہے، اور اتنا بڑا آزاد محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر دے، آقا علیہ السلام نے فرمایا اس دا خون دا قطرہ زمین تے باغ دے اندر گردا ہے، اللہ پاک اس نو جنت دے اندر محل اس دنیا دے اندر ہی دکھا دیندے نے۔ اے بندہ اللہ دے راستے دے اندر جہاد کردیا ہویا شہید ہو گیا۔ دوسرا نوجوان اے جڑا آقا علیہ السلام دے کول آیا، اس دے نال اسلام نو قبول کیتا، اے صرف فرضی نمازاں ادا کردا ہے، تھوڑی بہت عبادت کردا ہے، لیکن اس تو ایک سال بعد اپنے بستر تے طبی موت دے نال انتقال کر جاندا ہے۔ حضرت طلحہ فرماندے نے میں خواب دے اندر دیکھیا جیڑا بندہ اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کرنے والا ہے، اللہ دے راستے دے اندر شہادت حاصل کرنے والا ہے، آقا علیہ السلام دا صحابی جنت دے اندر باب دے اندر داخل ہوندا ہے، جبکہ ایک دوسرا نوجوان جیڑا عام عبادت کردا ہے، نہ اس نے اللہ دے راستے دے اندر جہاد کیتا، نہ اس نے اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کیتا، اے جنت دے اندر پہلے داخل ہو گیا۔ صبح بیدار ہوئے، صحابہ کرام دے نال گفتگو کی تھی، صحابہ کرام نے تعجب دا اظہار کیتا کہ کس طرح وہ نوجوان جنت دے اندر باب دے اندر داخل ہوئے گا جس بندے نے اپنی جان دا نذرانہ پیش کیتا۔ اے معاملہ آقا علیہ السلام تک پہنچ گیا۔ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا علیہ السلام فرماندے نے الیس قد مکث ھذا بعدہ سنۃ فادرک رمضان فصامہ فصلی کذا وکذا سجدۃ فی السنۃ فلما بینہما ابعد ما بین السماء والارض۔ آقا علیہ السلام فرمان لگے اے میرے صحابہ تعجب دی بات نہیں، اے میرے صحابہ پریشانی دی بات نہیں، آقا علیہ السلام نے اس معاملے دی وضاحت فرما دیتے۔ آقا علیہ السلام نے فرمایا یہ دونوں نوجوان جڑے میرے ہاتھ بیعت کر کے ایک
ایک ہی وقت دے اندر اسلام نو قبول کرن والے نے ایک نوجوان جس نے اللہ دے راستے دے اندر جہاد کر دیا ہویا اپنی جان دا نذرانہ پیش کیتا، اور دوسرے نمبر تے وہ بندہ جڑا 101 سال بعد انتقال کر جاندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بعدہ سنتن فادرک رمضان، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک نے اس نے 1 سال دی زندگی اضافی عطا فرمائی، اس نے زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ گیا، فصام اس نے رمضان المبارک دے روزے رکھے، وصلا کذا وکذا رمضان المبارک دے مہینے دی قدر کرنے والا بن گیا، رمضان المبارک دے اندر اس نے روزے بھی رکھے، نمازاں بھی ادا کیتیاں، اللہ دے راستے دے اندر صدقہ اور خیرات کرنے والا بن گیا، ذکر و اذکار کیتے، قرآن دی تلاوت کیتے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے فلما بینہما ابعد ما بین السماء والارض، آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے انہاں دونوں نوجواناں دے اندر زمین اور آسمان دے درمیان فاصلہ ہے، زمین اور آسمان دے درمیان جتنا فاصلہ ہے انہاں دونوں دا جنت دے اندر جان دا اتنا فرق ہے۔ جس بندے نے اللہ دی راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کیتا، اے اتنے فاصلے دے نال بعد دے اندر جنت دے اندر داخل ہوئے گا۔ دوسرا بندہ جس نے رمضان المبارک دا مہینہ پا لیا، اس دی قدر کر لئی، رمضان دے روزے رکھ لے، اس دے اندر عبادات نو کیتا، ذکر و اذکار، تسبیحات، نماز، نوافل، اللہ دے راستے دے اندر خرچ کرنا، اس سارے معاملات کیتے، اے رمضان دی قدر کرنے والا اس شہید نالوں زمین اور آسمان دے درمیان جتنا فاصلہ ہے اتنی دیر پہلے جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ آئیے اللہ رب العالمین نے سانو زندگی عطا فرمائی، چند ایام رمضان المبارک دے اندر باقی نے، اپنی زندگی دے اندر اللہ دے کولو دعا کرو اللہ ساڈی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آئے، سلامتی والا مہینہ آئے، سانو صحت اور تندرستی عطا فرما دیتی جائے تاکہ اسی اس رمضان المبارک دے مہینے دی قدر کرنے والے بن جائیے، اس رمضان دے روزے رکھیے، اللہ دے کولو دعا کریا کرو اے اللہ ساڈی زندگی دے اندر اے رمضان دا مہینہ برکت والا مہینہ بن کے آیا کرے۔ اور رمضان المبارک دی اگر بات کیتی جائے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ رمضان المبارک دے مہینے دے روزے رکھ دے، سنت دے مطابق رمضان المبارک دا مہینہ گزار دے، اس نو اللہ پاک کی آزاد عطا فرمان گے۔ حضرت سہل بن سعد سعدی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دے نے کہ محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان فی الجنت بابا یقال له الریان یدخل منہ الصائمون یوم القیامت لا یدخل منہ احد غیرهم۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان فی الجنت بابا، جنت دا ایک دروازہ ایسا ہے یقال له الریان جس دا نام باب الریان ہے، يدخل منه الصائمون يوم القيامة لا يدخل منه احد غيرهم۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن باب الریان جنت دے دروازے دے اندروں صرف روزے دار بندے داخل ہوں گے، روزے داراں تو علاوہ کوئی بھی بندہ باب الریان دے اندر جنت دے اندر داخل نہیں ہوئے گا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرما دینے قیامت والے دن اللہ رب العالمین اعلان فرمان گے این الصائمون، روزے داران مخاطب کیتا جائے گا، روزے داران آواز لگائی جائے گی۔ اللہ رب العالمین جس وقت روزے داران دے نال مخاطب ہوں گے، محبوب پیغمبر نے فرمایا فیقومون لا يدخل منہ احد غیرهم۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے روزے دار کھڑے ہو جان گے، اللہ رب العالمین فرمان گے باب الریان دے اندر جنت دے اندر داخل ہو جاؤ۔ روزے دار دی فضیلت اور انعام پوری کائنات موجود ہوئے گی۔ اللہ پاک روزے دار نو مخاطب فرمان گے اور اللہ پاک فرمان گے باب الریان دے اندر جنت دے اندر داخل ہو جاؤ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے صحیح بخاری دے اندر روایت نقل ہے،
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من انفق زوجین فی سبیل اللہ، آقا علیہ السلام نے فرمایا جڑا اللہ دے راستے دے اندر جوڑا جوڑا خرچ کردا ہے، ایک نہیں بلکہ دو چیزاں، من انفق زوجین فی سبیل اللہ، اللہ دے راستے دے اندر جوڑا جوڑا خرچ کردا ہے، نودی من ابواب الجنہ، اس نو جنت دے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی۔ آقا علیہ السلام فرما دینے اللہ رب العالمین نے اعلان فرمایا یا عبد اللہ ھذا خیر، اے میرے بندے تیرا جنت دے اندر جانا بہترین عمل ہے۔ اور پھر محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فمن کان من اہل الصلاۃ، جڑا بندہ نمازی ہوئے گا، جڑا بندہ نمازاں دی قدر کرنے والا ہوئے گا، دعی من باب الصلاۃ، اس بندے نو جنت دا دروازہ باب الصلاۃ دے اندروں آواز لگائی جائے گی، باب الصلاۃ دے اندروں جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ پھر محبوب پیغمبر نے فرمایا ومن کان من اہل الجہاد، جڑا بندہ اللہ دے راستے دے اندر جہاد کرنے والا ہوئے گا، جڑا اللہ دے دین دی بلندی دی خاطر کفار دے نال لڑائی کرے گا، جڑا بندہ اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کرے گا، آقا علیہ السلام نے فرمایا دعی من باب الجہاد، اس بندے نو باب الجہاد دے اندروں آواز لگائی جائے گی، اے مجاہد بندہ باب الجہاد دے اندروں جنت دے اندر داخل ہو جائے گا۔ آقا علیہ السلام فرما دینے ومن کان من اہل الصیام، پھر روزے دار دی باری آئے گی، اللہ پاک روزے دار نو آواز لگائے گا دعی من باب الریان، اس نو باب الریان دے اندروں جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ ومن کان من اہل الصدقۃ، آقا علیہ السلام فرما دینے پھر صدقہ کرنے والے دی باری آئے گی دعی من باب الصدقہ، اس بندے نو باب الصدقہ دے اندروں آواز لگائی جائے گی کہ صدقہ کرنے والا باب الصدقہ دے اندروں جنت دے اندر داخل ہو جائے گا۔ آقا علیہ السلام دی اس حدیث نو سن کے فقال ابا بکر رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے اور آقا علیہ السلام دے نال مخاطب ہوئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے بی ابی انت و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے رسول میرے ماں باپ تاڈے تے قربان ہو جان۔ حضرت ابو بکر کھڑے ہوئے اور آقا علیہ السلام نو فرمان لگے اے اللہ دے پیغمبر جی میرے ماں باپ تاڈے تے قربان، کیا کوئی بندہ ایسا بھی ہے جیڑا جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی؟ آقا علیہ السلام نے فرمایا ہاں ابو بکر، میری امت دے اندر ایک ایسا بھی نوجوان، ایک بندہ ایسا بھی ہوئے گا جس نو جنت دے سارے دروازیاں دے اندروں آواز لگائی جائے گی۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے اے اللہ دے پیغمبر ایسا خوش قسمت بندہ کیڑا ہے؟ آقا علیہ السلام فرمان دینے وَأَرْجُو أَن تَكُونَ مِنْهُمْ، اے ابو بکر میری امت دے اندروں تو ایسا نوجوان، تو ایسا شخص ہے جس نو جنت دے 8 دروازیاں دے اندروں آواز لگائے گی اور 8 دروازیاں دے اندروں جنت دے اندر داخل کیتا جائے گا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے کہ آقا علیہ السلام نے فرمایا، سنن ابن ماجہ دے اندر روایت نقل ہے، حضرت جابر فرما دینے آقا علیہ السلام نے فرمایا ان اللہ عند کل فطر عتقاء وذالک فی کل لیلۃ۔ آقا علیہ السلام فرما دینے رمضان المبارک دا پورا مہینہ افطاری دے وقت اللہ پاک لوگانو جہنم دی آگ تو آزادی عطا فرما دینے۔ پورا مہینہ افطاری تو قبل، جس وقت افطاری دا وقت ہوئے چند لمحات پہلے بندہ دعا کرے
اپنے گناہاں دی معافی منگے، کیونکہ آقا علیہ السلام نے فرمایا افطاری دے وقت کیتی ہوئی دعا اللہ پاک کدی بھی رد نہیں کر دے۔ اگر اس وقت بندہ اپنے گناہاں دی معافی منگے، آقا علیہ السلام فرما دے نے اللہ پاک اس بندے نو جہنم دی اگ تو پناہ عطا فرما دیں دے۔ رمضان المبارک دا ہر لمحہ برکت والا، سعادت والا اور فضیلت اتنی آقا علیہ السلام نے بیان فرما دی تھی۔ آقا علیہ السلام دے کولو سوال کیتا، اے اللہ دے پیغمبر روزے دا اجر کتنا ہے؟ آقا علیہ السلام نے فرمایا، حدیث قدسی ہے کہ اللہ رب العالمین فرماندے نے الصوم لی وانا اجزی بہ، روزہ میرے بندے نے میرے واسطے رکھیا، اس دا اجر بھی میں خود ہی مقرر کراں گا۔ آئیے رمضان المبارک دے مہینے دے اندر چند ایام باقی رہ گئے نے، رمضان المبارک دی تیاری کریے۔ ویسے تے پورا سال ہی انسان نو، مومن نو، مسلمان واسطے ضروری اور لازم ہے کہ 5 نمازہ مسجد دے اندر آ کے بعد جماعت نماز نال ادا کرے۔ جتنی اللہ پاک توفیق عطا فرمائے اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا بن جائے، جتنی اللہ رب العالمین توفیق عطا فرمائے اللہ دے سامنے سجدہ کرنے والا بن جائے۔ کیونکہ آقا علیہ السلام دے کول ایک صحابی آئے اور کہنے لگے اللہ دے پیغمبر میں ارادہ رکھنا، میری خواہش ہے کہ میں تاڈے نال جنت دے اندر داخل ہوا۔ آقا علیہ السلام نے فرمایا کہ دنیا دے اندر سجدیاں دے نال تو میری مدد کر، کل قیامت والے دن اللہ رب العالمین تنو میرے نال جنت دے اندر داخلہ عطا فرما دیں گے۔ یعنی نوافل جتنے زیادہ پڑھیں گا اللہ پاک جنت دے اندر جان دے اسباب اتنے زیادہ عطا فرما دیں گے۔ بے شمار احادیث موجود نے رمضان المبارک دے متعلق، صرف اتنی عرض کرنا چاہوں گا کہ رمضان المبارک دا مہینہ جس کی عظمت اور فضیلت اتنی ہے کہ جس طرح حدیث بیان کی تھی آقا علیہ السلام نے فرمایا ایک شہید اور ایک جس دی زندگی کے اندر رمضان دا مہینہ آ جائے اور اس کی قدر کر لوے، اس شہید اور اس روزے دار بندے دے درمیان جنت دے اندر اتنا فاصلہ ہے کہ جتنا زمین اور آسمان دے درمیان فاصلہ ہے، جڑا روزے دار بندہ رمضان دی قدر کرنے والا ہوئے گا اتنی دیر جنت دے اندر شہید نالوں پہلے جنت دے اندر داخل ہو جائے گا۔ اور شہید دا اعزاز آقا علیہ السلام نے فرمایا خون دا قطرہ زمین دے اندر بعد دے اندر گردا ہے، جنت دا محل پہلے عطا کر دیتا جاندا ہے۔ اتنی فضیلت اور رمضان دے مہینے دی قدر کرنے والا اس دے نال زمین اور آسمان دے فاصلے تو زیادہ پہلے جنت دے اندر داخل ہوئے گا۔ آئیے رمضان دی قدر کیجئے۔ اور ایک دو ضروری باتاں سحری اور افطاری دے حوالے دے نال عرض کرنا چاہواں گا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح بخاری کے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام نے فرمایا تسحروا فإن فی السحور برکۃ۔ آقا علیہ السلام نے فرمایا کہ سحری کریا کرو، سحری اس دے اندر اللہ رب العالمین نے برکات رکھ دیتیاں نے، جیڑا بندہ سحری کھاندا ہے اللہ پاک اس دے رزق دے اندر برکت عطا فرما دیندے نے۔ اور روزے دی نیت دے حوالے دے نال آقا علیہ السلام نے فرمایا، محبوب پیغمبر فرماندے نے من لم یبیت الصیام قبل طلوع الفجر فلا صیام لہ، جس بندے نے فجر تو قبل روزے دی نیت نہ کیتی اس دا روزہ مکمل نہیں ہوئے گا۔ فرضی روزے دی نیت سحری دے وقت یعنی فجر تو قبل کرنا ہوئے گی، اور روزے دی نیت دے کوئی بھی لفظ صحیح حدیث تو ثابت نہیں، اور جڑے الفاظ نے بالکل من گلت اور ضعیف نے، انہاں دا کسے صحیح حدیث دے نال تعلق نہیں۔ اس واسطے روزہ اس دی نیت دا تعلق دل دے نال ہے۔ فجر تو قبل طلوع فجر تو اذان فجر تو قبل نیت کرنا لازم ہے، اور جس وقت انسان سحری کردا ہے اس وقت ہی نیت ہو جاندی ہے کہ میں روزہ رکھنا، سحری کر رہے ہیں۔ اور دوسری افطاری دے حوالے دے نال حضرت سہل بن سعد سعدی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، آقا علیہ السلام نے فرمایا لا یزال الناس بخیر ما عجلوا الفطر۔
آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں تک میری امت دے لوگ سحری آخری وقت تک اور افطاری دے اندر جلدی کر دے رہن گے ادوں تک میری امت خیر تے رہے گی۔ احتیاطاً 2-4 منٹ پہلے سحری نو ختم کرنا، احتیاطاً افطاری نو 1-2 منٹ لیٹ کرنا، یہ حدیث دی مخالفت ہے۔ اور آئیے اگر اسی صبح تو شام تک بھوکے اور پیاسے رہنے ہاں، اگر سحری اور افطاری دے اندر اسی محبوب پیغمبر دی سنت دی مخالفت کرنے ہاں، پھر ساڈا روزہ قابل قبول نہیں ہوئے گا۔ آئیے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس کائنات دے اندر 2 چیزاں نے، انسان صرف اس سے عمل کرے گا، اس کے علاوہ کسی دی بات پہ عمل نہیں کیتا جائے گا۔ ایک اللہ رب العالمین دا قرآن اور دوسرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان۔ قرآن اور حدیث سے عمل کیتا جائے گا۔ اگر سحری اور افطاری ساری قرآن و حدیث کی مخالفت کرے گی، اسی پھر جتنے مرضی صدقہ، زکوٰۃ، خیرات، نمازاں، تسبیحات، اذکار، قرآن دی تلاوت کر لیے، جس وقت اللہ اور اس دے رسول دی مخالفت کریں گے اس وقت ساری عبادت قابل قبول نہیں ہوئے گی۔ جس وقت سحری کرو کوشش کرو کہ آخری لمحات تک سحری کر دے رہو، کیونکہ اللہ پاک نے اس کے اندر برکت رکھ دیتی ہے۔ اور افطاری دے اندر جلدی کرو، جس وقت سورج غروب ہو جائے مسجد دے اندر اللہ اکبر دی صدا بلند ہو جائے فوراً اپنے روزے نو افطار کر لو، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ روزہ کھولن دے اندر جلدی کر دے اللہ پاک اس بندے واسطے خیر والا معاملہ اپنا دیندے نے۔ میں آخر دے اندر دعا کرنا اللہ رب العالمین سانو زندگی عطا فرمان کہ اسی اس رمضان المبارک دے مہینے دیاں برکتاں سمیٹ سکیے، اور اللہ رب العالمین دے کولو دعا کرنا اے اللہ رمضان المبارک دا مہینہ ساری زندگی دے اندر آئے، سانو نمازاں نوافل پڑھن دی توفیق عطا فرما، اے اللہ مغفرت دیاں دعاواں کرن دی توفیق عطا فرما، اے اللہ رمضان دی قدر کرن دی توفیق عطا فرما۔